گل کتھوں چلی ہے حضرت صوبان آکھو رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا مکھڑا دے دا کھڑے تے آدھا بیٹے سونا میں کتا محمد دے نال ڈاڈھا پیارے اپنی بیوی بچے کنوں بھی زیادہ پیارے اپنے بچیاں کنوں بھی زیادہ پیارے اپنے آپ کنوں بھی زیادہ پیارے جب تک نہ دیکھا سکون نہیں آمدا حضور نے فرمایا روندہ کیوں ہوئی یہی گل سمجھانا لی تے یاد سونا تساں تا جنت دے اندر اس مقام تے ہو سو تیڑا جیڑا گھر لے اس گھر دی جیڑی چھتے سقفو عرش الرحمن عقیدہ بھی نال بڑھائی وانج میرا نبی دا گھر کی تھا بولیں دے نوے ہون تو اتنے تو حافظ تھی ونجو اور ہڈا لیا لو یہ مسئلے تو آپ کو پکوی یاد ہوئن پکے ہوئن قربان ونجا یاد سونا تو ساتا اتے ہونے میرا پیار تے محبت دل لگیے میں کجھے اتھا سکون نہیں امدہ جس ویلے جنت دی اندر ہوا محبوب جب تک اتھا بھی تے محمد کو نہ دیکھا سکون نام بس حضرت صوبان اکھو رضی اللہ تعالیٰ عنہ اے اظہار محبت کر کے ایمیں بیٹھن قرآن اترے نہیں بولے یار سبحان اللہ سبحان اللہ اللہ دا قرآن بولے من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا جڑا بندہ اللہ تے دے رسول دی اطاعت کرے یعنی محبت دا تقاضا ہے کہ میرے نبی دی اطاعت کرے حدیث پڑھی ہے میرے نبی نے فرمایا من احب صحیح واہ اتو تھی بٹن لے میرے نام کوئی دیا نا صدقے ونجائیں ویندہ کے دیں واہ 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 سیدہ یہ کون لہا دیونا ہے قرآن دے پیچھو ٹور رہی تھی طلبہ میرے نا صدقے تھی اللہ دی حاضری قبول فرمائے زور نہ لاکھو تھوڑا جا اچھا رکھو یہ دیکھ میں اتے چڑھا بیٹھا قرآن تلہ ہی سنگر میں جھولی اچھ رکھی بیٹھا میں نے دیکھو سبحان اللہ من احبنی فقد اطاعنی جیڑا میرے نال محبت کرے یعنی محبت دا تقاضا ہے کہ میں محمد دی اطاعت کرے اطاعت کنو مراد میری تابعداری کرے تابعداری کنو مراد میرے پیچھو چلے پیچھو چلن تو مراد اللہ دا قرآن ہے کہ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اتباع دا کیا مطلب ہے علماء جان دیر اتباع افتعال دا باب ہے اے دا معنی پچھو لگنا اے دا معنی ہر چیز کو کند دے دینا برادری کچھ آکھے نہیں مننا یارسنا کچھ آکھے میرے نبی دی سنت کو جا کے ایک پاسو برادری ہے بے پاسو میرے نبی دا طریقہ ہے ایک پاسو یارن بے پاسو میرے نبی دی سنت ہے ایک پاسو برادری ہے ایک پاسو کمبت قبیلہ ہے ایک پاسو خیشت اقربا ہے ایک پاسو اے ساریاں چیزاں ہیں بے پاسو میرے نبی دا طریقہ ہے یاد رکھ حدالی والا اصل محبت دا تقاضا ہے برادری ناراض ہووے
ونجے یار ناراض ہو ونجے بے شک ربا ناراض ہو ونجے لیکن میرے محمد دے طریقے تے آنچ نہ آوے اور اپنے اندر ویکھ دی تو بھی اپنے جانک جا اپنے گربان دی اندر دے تیری میری شادی حضور دی سنت دے مطابق ہے یا کوئی نہ غمی حضور دے سنت دے مطابق ہے کی کوئی نہ اٹھنا بانا چلنا پھرنا لین تے دین آونا تے ونجنا دیونا تے ہر ایک چیز دے اتے غور کر او حدالی دا روشن ضمیرہ اگر میرے نبی نال محبت کریں دائیں تے ہاں خالی زبانی جمع خرچی نہیں خالی دعوے نہیں خالی دھاڑ دھاڑ نہیں خالی نعرے بازی نہیں خالی بازارے کو سجاون نہیں میرا نبی بازار سجاون لال راضی نہ تھی سی قیامت والے جہاڑے میرا نبی راضی تھی سی کہ دنیا دے اتے میرے نبی دی سنت عمل کرتے ہم سے میرے نبی دے طریقے تے عمل کر کیا میرے نبی دی سنت تے عمل کر کیا بلکہ کیویں اتباع دا مطلب کیا ہے بس قرآن مقدس دی آیت میرے سامنے آ گئی ہے فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو جڑا کچھ میرا نبی دے وے بس ای نہ دیکھی او کیا آکسے او نہیں ہر چیز کو پرے کرتے میرے نبی دی دتی چیز کو سینے نہ لاؤنا تیرا کم ہے او میرے نبی دا امتیہ رحمتاں وساؤنا رب محمد آج جو تیرے میرے گھر دی اندر ٹینشنہ بڑیا وجن ہر چیز موجود ہے لیکن ہے کچھ کرنا او بھئی پریشان او با سرگردان حکمران اپنی جاتے ریایا اپنی جاتے وزیر اپنی جاتے مشیر اپنی جاتے زمیندار اپنی جاتے تاجر اپنی جاتے دکاندار اپنی ہر کوئی جو پریشان ہے کیوں ہے کیوں سوچے سے اگر سوچوں ہاں تے ول سدھے رات سنت کو اپڑوں ہاں سنت تے عمل کروں ہاں نبی دے طریقے کو دیکھوں ہاں میرے نبی دی سنت تے عمل کروں ہاں خدا دی قسمیں آج ہر چیز کو پسے پچ سکتے میرے نبی دی سنت کو سینے نال چلا دیکھ رحمتاں وسجن کے نہیں تیری میری زندگی ہر چیز نکل گئی ہے آنکھاں چاہ جدو دا اے آئے نا شیطان دا لٹونا سارے کم ختم سوشل میڈیا اے بیاں سارے چیزاں تے کو میں کو توفیق نہیں مل دی کہ سویرے اٹھی تے رب دا قرآن پڑھے پڑھ دوں میں کو یہ گانی دا آمدن ہاں میں آخیر نتیجہ ہی ہو کٹھے دا رہنا کہ میں اپنے آپ کو آدھر نبی عملہ شاید اے آکھن نال اللہ میں کو بھی توفیق دے وے آج ایک بندہ بھی بڑھ گیا تے جلسہ کامیاب کیے گیا نوجوانو میں ہاتھ جوڑتے آنکھ سائیڈوں کو ہاتھ بدھی بیٹھا اپنی زندگی ایچ نظر سٹو سٹے سوں بولو شادی جس ویلے تھی وے نا تیرے کزن دی چاچے دے پتر دی مامے دے پتر دی تے گلے دی اندر چنیا نہ پایا کر پیلیاں چنیا پا کے تے اپنے آپ کو بڑا دعوے والا کھیندی اے میرے نبی دا رواج نہیں میرے نبی دی سنت نہیں میرے نبی دا طریقہ نہیں اے ہنجے دا طریقہ آئی گلے میں چننیاں پاؤنا میرے نبی دا طریقہ بولو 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 خصوصاً میں بھی تارے سوشل میڈیا نال ودہ دے دوں فرانی شاد تھی پیے پی لیا چنیا پا نچ ٹپ شادی پی تھی دیئے شادی میں تھی دیئے میرے نبی نے اپنے لخت جگر دی شادی کی تھی اماں فاطمہ میرے نبی نے اپنے داماد حضرت علی دی شادی کی تھی تیرے میرے سامنے ہے سنت ہر ایک چیز دی اندر اپنا اڑی پم سے ول رحمتہ وسن ول انشاءاللہ کامیابی مل سے ول تو اپنے آپ کو آہ تک دی کہ میں کو حضور دے نال محبت تے پیار تے عشق اے زبانی جمع خرچی نا عملی جامع پہنا آئے گا پھر مزہ تے میں اپنی اماں بہن بیٹی کو بھی آکھاں بی بی میری اماں میری بہن میری بیٹی تھالیاں چاہ کے موم بتیاں لا کے
دلے والے دلہن کو آون میں دیلاون دلہن والے دلہا کو ونجن اے میرے نبی دا طریقہ نہیں اے ہنجے دا طریقہ آئی اے میرے نبی دا طریقہ نہیں اے غیر دا طریقہ آئی اے کافر دا طریقہ آئی وہ سچا مسلمان بڑھ میرے نبی دے طریقے تے عمل کر نہ کر مخالفت نہ کری میں ورنہ اللہ دا قرآن دے من یشاقق الرسول من بعد ما تبین له الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا آؤ تو صحیح علماء کنے آخر چاکھا جا جمعیت اشاعت التوحید و سنت دے پلیٹ فارم تلو آؤ ہم سو انشاءاللہ آؤ جس مسجد درس قرآن تھیوے آؤ درس قرآن پڑھو ہاں امام صاحب مولی صاحب قرآن کھولتے آیت دا 70 دے ہوتے ہاتھ رکھیں تو رات کو تو ساری رات این ہاتھ چلیں دیتے کو سورے کو ٹائم مل سے ایویں نا ساری رات یہ ہاتھیں جو یہ چل دے پہنتے اتے ویندے پہنتے تلے ویندے پہن سورے کو نماز کیا پڑھسوں سورے کو نماز پڑھتے مسجد کیا ویسوں امام صاحب دی خدمت کیا باسوں درس قرآن کیا سنسوں کہ قرآن کیا دے ساری رات تا موبائل تے فلمہ لے دے ساری رات تا گاؤں سن دے رہا گی ساری رات تا ڈرامے دے دے رہا گی ساری رات تا ٹک ٹوک نوجوانہ بڑے دا رہ گئی یہ کم نہیں آونے ہن آخر ایک میسج دے دا رہا ہر تقریر کوشش ودا کریں دا شاید کو گال سمجھ آونجے وہی نہ ہتھے کو اتے تلے نہ ماریا کر سویرے شام کو قرآن کھولتے اگو رکھتے انہا انگلیوں کو این پھیریا کر پریسو بلندہ نہیں وے بھائی آج میں پوچھ گنا سویرے سورت یاسین چوکھے بندے پڑھیے آج میں پوچھ گنا رات کو سمجھے ٹائم سورت ملک چوکھیں پڑھیے تے آج جتنا مجمع بیٹھے انہیں ارادہ چکرے اللہ نال وعدہ چکرے اللہ پچھلے گناہ جڑے تھی گن اللہ تیری دربار دی اندر سچی توبہ پہ کریں دا دل ہی دل میں خیال چکر دل ہی دل میں اللہ کو راضی چکر دل ہی دل میں اللہ سے وعدہ چکر مولا اگلی جتنی زندگی ہے تیرے سونے محمد دے طریقے تے گزرے سا نتیجہ نکل سی دوستا جس میں تیری زندگی میرے نبی دے طریقے تے آئی میرے نبی دی سنت تی آئی یہ سچی محبت ہے میں نہیں یادا رب دا قرآن دے وہ میرے نبی دا امتی میرے عربی دا طریقہ تو اپنا یغفر لکم ذنوبکم یغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فرمایا میرے نبی دی اتباع کرنا میرے نبی دا طریقہ اپنانا میرے نبی دی سنت عمل کرنا میرے نبی دے پچھو چلنا میرے نبی دی اتباع کرنا اور میرے نبی دا امتی اے طرز و طریقہ اپنانا تیرا کم یغفر لکم ذنوبکم میں اللہ اپنی رحمت دنال تیرے سجدے تے سارے گناہوں معاف کر چھڑے اس واسطے پریشانی آگئے کہ قرآن تو پڑھ رہے نبی دی سنت تو پڑھ رہے سالت انہیں دھمکا ڈھول کر کے کہ اللہ دا نبی راضی تھی گیا نا ایک چیز کو دیکھ میں حدیث پڑھی سبحان اللہ میرے نبی دا صحابی ہے نا حضرت عبداللہ ابن مسعود آنکھوچا رضی اللہ تعالیٰ کہ آپ جمعہ دا جہاڑ ہے خطبہ ارشاد فرمے دے کھڑن تے ایک بھی صحابی امدے پیہن میرے آقا نے فرمایا اجلس بہوان تے حضرت نے سمجھا کہ اللہ دے محبوب نے میں کو آکے نوجوانا میں نے دیکھی میں تکی چاہے غور چکری ایک پیر میرے نبی دے یار دا اگوتے ہے پیا پیر پشتے ہے میرے نبی دا حکم منتے جوان این حال چ بہ ایویں جو بیٹھن لمبا خطبہ حضور دی نظر پہ گیا آپ نے فرمایا قومی عبداللہ اٹھی کڑی میں کیوں بیٹھی آدھے سونا تو آپ تے فرمائے کہ بہوان آپ نے فرمایا تو او بے صحابی کو تو امدہ پہ ہوں کو آکے تے کو تو نہیں آکھیا میں کو اے ڈسا تو ایویں کیوں بیٹھی
جواب سنو ایمان تازہ تھی ونجے قربان ونجا میرے نبی دا یار آدھے سونا جس ویلے تسا فرمائے میں پچھلا پیر چاون لگیا میرے دل وچ خیال ہے اگر پچھلا پیر چیندے ہوئے موت آگی تو کیا بڑھ سے لہذا اگلا پیر اگیتے رہ گئے پچھلا پیر پچھتے رہ گئے حال چلو بیوی سنائی دے وہاں یہ جڑا شادیاں تے ویندو نا شادیاں تے میرج حال تے شادی تے ویندہ راندو ڈونکا بھریں دو اتنا پلیٹ چیندو اتنی تے سارا کچھ پا جس ویلے دو چار بوٹیاں رج تھی گیا کھانے دی بے حرمتی کر چھوڑتے ویندو پچھو بدوائیں کھانا لیندہ پیا اے سنت نہیں میرے نبی دی سن حضرت حذیفہ آکھو زور نال میرے نبی دے یار دا نہ آوے تا امی آکھے ہائے لمبا بادشاہ دا گئے بیٹھن وفد نال گئے بیٹھن سبحان اللہ میں نے تکا ہے وفد نال گئے بیٹھن تے دسترخوان لگیا پائے تے میرے نبی دا صحابی ایمیں روٹی دا لکمہ گرا چاہ کے تے ایمیں سالن دی اندر ڈبوون لگے ڈبو تے کھاون لگے میں نے دیکھ سو انشاءاللہ استاد بیان کرے سن میں نے دیکھو میں آخری گال چکرا ادھر دیکھئے توجہ کریے میں سمجھاون لگا تے آج دو بعد میرج حال کھانا کھاون ونی تے اتنا پاویں جتنا کھا سکیں زیادہ بولو انہیں کھانا کھانے لگے روٹی کا لقمہ توڑا سالن میں ڈبونے لگے ہاتھ ہلنے لگا گرا نیچے گرنے لگا میرے نبی کا صحابی گرے ہوئے لقمے کو اٹھانے لگے کپڑے سے صاف کرنے لگے دوبارہ سالن میں ڈبو کے کھانے لگے برابر میں بیٹھنے والے ایک ساتھی نے زور سے کوہنی ماری کیا کر رہے ہو نیچے پڑے ہوئے کھانے کو کھا رہے ہو بس اے آکھن دی دیر ہے کہ لوگ کیا آکسن تے میرے نبی دے صحابی دا ایمان جوش چاہے آدھے آتروں کو سنت حبیبی بہا اولائے الہمکا او میرے ہاتھ دے اتے ہاتھ مارن والا میں بے وقوفاں دی خاطر اپنے یار دی سنت نو چھوڑ دے میرے نبی دی سنت کہ تلے پیا ہویا لقمہ چاہ کے کپڑے نال صاف کر کے کھاونا تیرا کم میں 100 شہید دا ثواب دیونا رب محمد دا کم میں یہ لوگاں سنت عمل کرن والے میرے نبی دے طریقے تے عمل کرن والے والما کیوں نہ آکھا دنیا والو چن کے خالق نے دیتے محبوب نو محبوب ہر ہیرے تے موتی چمک دے نوری ستارے خوب ہر ہو یا اندھیرا دور ہے جگ نور تو پر نور ہے اس نور دے لشکار تو قربان جاواں میں مدنی میٹھے من ٹھار تو نبیاں دے صحیح سردار تو سوہنے دے ہک ہک یار تو قربان جاواں میں صدیق جے سچے یار تو فاروق جے جلار تو عثمان تے کرار تو قربان جاواں میں صدقے صحابہ پاک تو پڑھیا کر میرے نبی دے صحابہ دی زندگی صدقے صحابہ پاک تو سہوڑے دے آلت ہار تو پیارے حسین بن علی دلدار دے دلدار تو وہ سب دے قدماں دی مٹی میرا عقیدہ صحابہ دے پیریں دی خاک ساری اکھیں دا سرما ابو بکر صدیق کے پاؤں کی خاک میری آنکھوں کا سرما سب دے قدماں دی مٹی چم چم کے پاؤں وچ اکھی قدماں دی دھوڑے غبار تو قربان جاواں میں اللہ عمل دی توفیق دے بھی صحابہ میرے نبی دی سنت تے عمل کر گئن آج تو بھی سچا سنی بڑھن چاہدی سچا عاشق بڑھن چاہدی تے میرے نبی دی اتباع کر میرے نبی دے طریقے تے عمل کر زندگی باقی ملاقات باقی آخر دعوانا الحمدللہ رب العالمین